پردیس دے وچ سب توں اوکھا تے مشکل ٹائم اوہ ہوندا اے جدوں بندہ پردیس دے وچ بیمار ہو جاوے یا فیر بندے کول اوتھے کم نہ نہ ہووے تے سر عقل ٹکانے آ جاندی۔ جنے سبق بندے نوں 12 سال، 14 سال، 16 سال سکولاں چ جا کے، کالجاں چ جا کے، یونیورسٹیاں چ جا کے نہیں نہ ملے، صرف 2 سال پردیس کٹ آئے بندہ، اس توں زیادہ سبق بندے کول، زیادہ تجربہ بندے کول آ جاندا۔ میں کئی واری ایہہ گل آکھی اے کہ پردیس بہت وڈا استاد اے۔ خیر، میں گل شروع کرنا کہ اک واری ہویا کہ میرے کول نا گریس اک خرتی جیہی دتی سی اوہناں نا حکومت آلیاں نے۔ گریک لینگویج دے وچ پیپراں نوں آہندے نیں خرتی۔ میں جیب دے وچوں کڈھ کے ویکھیا تے اوہناں دی 2 دن بعد ڈیٹ ایکسپائر ہو جانی سی، خرتی ختم ہو جانی سی۔ جدن میں ویکھیا اس دن جمعہ سی۔ میں حساب لایا کل ہفتہ اے، کل وی ایمبیسی بند ہونی اے، پرسوں اتوار اے، پرسوں وی بند ہونی اے۔ اج ہی میں ایہناں نوں رینیو کرا سکنا، ورنہ میں پیپراں نوں رینیو نہیں کرا سکدا، ختم ہو جانے نیں۔ ہن میں جیب دے وچوں کڈھ کے ویکھیا تے میرے کول 2 یورو وی نہیں سن ہے کہ میں اوہناں دی ٹکٹ لے کے بس دی تے ایمبیسی تک جا سکاں۔ کدی کدی انج the time آ جاندا بندے کول، تے پاکستان وی، کہ بندے جیب چ 10 روپئیے وی نہیں ہوندے، فیر اہمیت دا پتہ چلدا۔ میں کی کیتا، میں پریشانی دے عالم دے وچ نا اج باہر ول نوں نکلیا، کیونکہ جیب چ پیسے کوئی وی نہیں سن تے اس دن خرتی ختم ہو جانی سی، پیپر ختم ہو جانے سن۔ میں نا پریشانی دے عالم چ باہر نکلیا، سمندر ول پیا جانا ٹردا ٹردا نا، کی ویکھیا، اک چھوٹی جیہی بچی باہروں لکڑیاں چکدی اے، نکیاں نکیاں لکڑیاں، تے دروازے توں اندر پئی سٹدی اے۔ اوہ ایڈیاں ایڈیاں لکڑیاں نوں نا جیکی دے وچ بال کے نا، جیہنوں اسیں پاکستان انگیٹھی آہنے آں، اوہدے وچ سٹدے نیں، اگ بالدے نیں۔ میں اس بچی دے کولوں دی انج گزر گیا تے مینوں اچانک خیال آیا، میں کہیا اگر میں ایہہ لکڑیاں سٹاں نا تے ایہہ مینوں کجھ نہ کجھ دین گے۔ ایہہ جیہڑے گورے لوک نیں نا، کوئی ہے کسے دا حق کھائیے تے کھائیے، کھا وی جاندے نیں، ایڈے وی نہیں گورے سارے چنگے، لیکن اکثریت جیہڑا نا کسے دا حق نہیں رکھدی۔ میرے ذہن چ ایہہ سی کہ جے اگر میں لکڑیاں ایہناں دیاں اندر سٹاں تے مینوں کجھ نہ کجھ دین گے۔ میں اگانہہ جانا ہاں، میں پچھانہہ آ گیا۔ اوہ نا چھوٹی جیہی بچی نوں نا میں کہیا، لکڑیاں میں اندر سٹاں؟ اوہ آہندی، نہیں، اسیں سٹ لینے آں۔ اجے اوہ مینوں جواب پئی دیندی تے اوہدی ماں اندروں نکل آئی۔ مینوں آہندی، الّا τι θέλεις؟ ہاں، کی چاہیدا؟ میں اوہنوں آکھیا، میں کجھ نہیں چاہیدا، صرف میں پیا آہنا وی نکی لگی ایہہ بچی تے میں لکڑیاں اندر سٹاں۔ آہندی، نہیں نہیں، سانوں مزدور دی لوڑ کوئی نہیں۔ اس آکھیا وی سانوں مزدور دی لوڑ کوئی نہیں۔ میں آکھیا، میں تہاڈے کول پیسے نہیں لیندا، میں اونج ای تہانوں سٹ دینا۔ خیر، اوہدے نہ نہ کردیاں میں لکڑیاں نوں ہتھ پا لیا۔ چلو، اوہ آہندی رہی کہ ہاں نہیں سٹانیاں، سانوں نہیں مزدور دی لوڑ، تھوڑیاں جیہیاں لکڑیاں نیں، اسیں اندر سٹ لینیاں واں۔ اوہ میں فٹافٹ نا اوہ لکڑیاں نوں ہتھ پا لیا تے میں بڑیاں سوہنیاں اندر نا سجا کے لکڑیاں رکھ کے نا، تے جیہڑا اوہ تھلے بورا جیہا سی نا باہر، اوتھے برش جیہا مار کے، گند شند چک کے، شاپر چ پا کے تے نال اوہ ڈسٹ بن سی باہر نا، اوہناں رکھے ہوندے نیں کوڑا دان، اوہدے وچ سٹیا تے میں چلا۔ پتہ مینوں ہے سی کہ جنا میں کم کیتا نا، ایہناں میرا حق نہیں رکھنا۔ اس بی بی نے پچھوں مینوں آواز مار لئی، آہندی، «الّا، ارے آ، گل سن۔» لو جی، اوہنے مینوں واپس بلایا، اوہنے مینوں جوس دتا، سومی جیہی ہوندی اے کھان واسطے نا اوتھے، اوہ دتی۔ نال اوہنے مینوں سیب، کوئی فروٹ دتا، نال اس مینوں پیسے دتے، یعنی کہ ٹکٹ توں کئی کئی ٹکٹاں آ سکدیاں سن۔ میں اتنا خوش ہویا۔ تھوڑا جیہا نا اگانہہ گیا، اوتھے میں نہ نہ کردا رہیا کہ نہیں نہیں، مینوں نہیں چاہیدا۔ اوہنے آکھیا، رکھ لے۔ خیر، جدوں میں لے کے نکلیا نا، تے انج ویہندا رہیا میں ایہناں کنوں، ایہناں دیاں نظراں چوں اوجھل ہوواں۔ میں دوڑ لا دتی، کیونکہ ایمبیسی دے بند ہون the time ہو رہیا سی۔ بھج کے، نس کے فٹافٹ بس سٹیشن سٹاپ تے اپڑیا۔ اس ویلے ٹکٹ لئی، میں بس چ بیٹھا تے ایمبیسی دے عین ٹائم تے میں اوتھے پہنچ گیا۔ ایہہ چیزاں کتھوں سکھیاں جاندیاں؟ کتھوں پتہ لگدا اے؟ ایہہ پردیس بندہ جاندا اے، دھکے کھاندا اے، ذلیل ہوندا اے، کھجل ہوندا اے، فیر اوہنوں پتہ لگدا اے کہ میں کس طرح کتھوں کم لینا۔ اگلے دن منڈے اک نوں نا 3 گھنٹے لا کے میں مطمئن کیتا کہ باہر نہیں جانا، پردیس نہیں جانا، کجھ وی ہو جائے، بڑا اوکھا اے، بڑیاں ذلالتاں نیں، ایہہ اوہ، فلاں فلاں۔ اوہنے ادھا گھنٹہ لا کے مینوں مطمئن کیتا کہ نہیں، میں جانا اے۔ اوہ ٹر گیا۔ لو، جنا میں اوہنوں آکھیا سی نا کہ اوتھے انج انج ہوندا اے، اوہ اونا ای سیٹ اے اوتھے۔ ہن کئی واری مینوں فون کردا اوہ، میں، یار توں سچا، میں ای جھوٹا ساں۔ ایہہ دانے پانی دے وس ہوندا اے، مقدراں دی کھیڈ ہوندی اے۔ کئی ویکھے نیں امریکہ، کینیڈا جا کے، آسٹریلیا، جرمنی جا کے نہیں سیٹ، کئی پاکستان بڑے سیٹ نیں۔ اللہ پاک دی ذات ساریاں تے اپنی کرم نوازی کرے۔ لیکن میں ہن ایتھوں بندیاں نوں نہیں ڈکدا کہ نہ جاؤ پردیس، کیونکہ جان گے اوہ۔ چلو، منزلیں نہ ہی ملیں، راستے بڑا کچھ سکھا دیتے ہیں۔ اگر اوہ سیٹ نہ وی نہ ہوئے تے عقل کم از کم ٹکانے آ جائے گی، اینا پتہ لگ جائے گا کہ زندگی کنج گزارنی اے۔